السلام علیکم میرے سارے ویراں نوں میری طرفوں اور میرے انہاں بھراواں دی طرفوں السلام علیکم۔ اور امید کرنے سب خیریت نال ہون گے۔ تے یار، آہ سارے اسیں بھرا کٹھے ہوئے ساں تے انہاں کولوں پچھ دس کرنے آں وی ایہہ کیویں لیٹے پئے نیں، کی رولا، کی گل اے، کی بات اے۔ آؤ ہاں ذرا انہاں the interview لئیے۔ آہ ویکھو جی، آہ لاشاں انج بنیاں پئیاں نیں، کسے نوں کوئی کنک دا روگ اے تے کسے دی کوئی، ایہہ بھائی ہوناں دی تے بالکل ہی اک سیر وی نہیں وکی۔ تے آہ بھائی اپنا کالا صاحب نیں، ایہہ وی ساڈے نال ہی نیں، بلوچ صاحب۔ بلوچ صاحب، ذرا دسیو ہاں ذرا، آہ کیویں بندے کٹھے کر کے تسیں لٹائے؟ تے وجہ توں جیہڑے نا تھکے پئے نیں تے کنک انہاں دی وکی نہیں۔ تے اللہ دا حکم تے اگلے سال وی انہاں دی نہیں وکنی۔ تے بیمار ہن، کوئی پیسے دیو، علاج انہاں دا کرانا اسیں۔ ہاں جی، اسے بیماری نال ڈگے پئے نیں بھائی جان، کوئی جھوٹ والی گل نہیں۔ ہاں، اک اک بوتل انہاں نوں لائی اے دوپہر دی۔ تے ہاں جی، پریشان اے، دعا کرو ایہہ کنک وک جائے۔ تے بننا کی اے جی، موت ہی اے نری۔ ہاں جی، ایہہ نری موت اے جی، سمجھو قیامت ہی اے۔ تے دعا کرو اگلے سال ہی وک جائے تے بچ جان گے، نہ تاں حالات خراب ہی اے۔ ایہہ لاشاں ایتھے دفنانیاں پینیاں جی سانوں۔ ہاں جی، ہاں جی، پنج من۔ ایہہ کم ایہہ اے جی، بس انہاں نوں روٹی بچدی اے یا دھکے بچدے نیں۔ ایہہ دو ترے فوجی ہن ساڈے، اوہ وی جیہڑا لٹائر ہوندا اوہ گڈی لے لیندا۔ ہاں، ہاں جی، ہاں جی، ایہہ۔ بس اللہ دے کم اے جی، ایہدے چ کجھ نہیں کہہ سکدے۔ بندہ کوڑا سچی کرے، غصہ کرے گا۔ نہیں بھائی، ایہہ میں نا فیر ایہدے نال پیار منہ اچھا نہیں لگدا بندہ۔ رجے وی اے تے پریشان وی اے کنک دی وجہ توں۔ ہاں جی، ایہہ تے کلو وی نہیں ویچیا ایہنے۔ پریشان بڑا، گڈیاں دے پیسے وی لین دین وچ کھڑا سارا ایہدا۔ پریشان اے جی۔ دعا اللہ خیر کرے جی، کنک وکے۔ نہیں جی، ایہہ رہی تے 5 روپے روٹی ہو جانی اللہ دے حکم نال۔ ہاں، نہیں، بہت چنگا کم کر رہی اے، بہترین اے۔ بس ایہنوں 10 سالاں بعد تینوں ہی کر دین، 5 سالاں اگلے تے۔ ایہہ صحیح اے غریباں دے حق چ۔ ہاں جی، ہن ڈاکٹر ہوناں نوں مار پینی۔ اسیں گندم دے مارے ہوئے تے ستائے ہوئے آ گئے آں۔ پیسے لین دین والے ساڈے پچھے نیں، کھاداں دے اساں پیسے دینے نیں۔ کنکاں ساڈیاں جیہڑیاں نیں گھر پئیاں نیں، چک چک کے اساں ڈیریوں گھر لیندیاں آں، اوکھا سوکھا۔ گھر وی جگہ۔ تے ہن تاں ساڈے سون لئی وی جگہ ہے نہیں۔ اک اک منجے چار چار جنے پئے۔ تے ساڈی ایہہ اک اک منجے تے چار چار، ساڈی ایہہ حکومت اگے اپیل اے کہ اوکھا سوکھا ہو کے کوئی سینٹر کھولو، کوئی تھوڑے جیہے دناں واسطے کھول دیو، ساڈے کول تے لے لو، باقی تے چلو فیر ویکھی جائے گی۔ تے باقی وی یار لین دوجے وچارے کیہڑا پیسے نہیں دیندے۔ تے اسیں تے کھاداں وی جیہڑیاں نیں اوہ ادھار لے کے پائیاں نیں، اوہ بھین چو مگر چڑھے کھڑے نیں، اوہناں توں ستائے ہوئے پنج من آ کے پئے آں۔ اودھر عباس بھائی دا وی لو، اوہنے کنے اللہ تہاڈا بھلا کرے، کوئی ساڈے حق اندر دعا کرو، اسیں اپنے گھراں چ واپس آ جائیے۔ تیرے والی گل ہووے دسیے بھائی۔ بھائی جان بہت پریشان آں گندم دی وجہ توں۔ کھاد ڈی اے پی دی بوری سی 15,000 دی پائی سی، تے جیہڑی یوریا سی پائی سی 5500 روپے دی، 6000 دی، تے نائٹروفاس 9000 دی۔ تے بھین چو ہن کنک ساڈی کوئی 2500 من نہیں لین ڈیا۔ جے کوئی لیندا وا تے اوہ پیسے نہیں دیندا، نہیں تے لین ہی کوئی نہیں ہوندا، ساری گھراں چ کنک لگی اے۔